نہ بھلا ہووے میرے پیکیاں دا، جیہڑے میری سندے ہی کوئی نہیں، مندے ہی کوئی نہیں۔ کتنی واری میں انہاں نوں سمجھایا ہے۔ نہیں، نہیں، میرے نال تاں انہاں دا چنگا بھلا ہوندا۔ تیرے نال ہے، گھر وچ کوئی مسئلہ چلدا پیا ہے۔ کی ہن مسئلہ چلدا پیا؟ او چھوہر دے رشتے دا۔ رشتے دا کی؟ چھوہر دے رشتے دا مسئلہ چلدا پیا۔ میں جو انہاں نوں آہندی آں، او نہیں کردے پئے۔ تے اپنی منوائی جاندے نیں۔ ہٹ کے میرا دماغ فضول وچ خراب کیتی کھلوتے۔ نہیں نادیہ، اسی ایہی نہیں، ایہی کرنا آ، تیرے ایندے وچ بہتری ہے۔ میں تینوں دساں، توں ہے انہاں دے مسئلیاں وچ دنگی ٹنگ اڑیندی پئی۔ تیرے مسئلے ہن اس گھر نال ہن، اس گھر نال نہیں ہن۔ او اگلیاں اپنے حساب دے پتر ٹانگے لاونے، توں لگ نوں گئی ٹانگے۔ میں انہاں نوں نا واضح دس چھڈیا، جو کرنا ہے تسی کرنا ہے، تسی جانو تے اگلے جانن۔ میرا وچ نہ یا میرے نال کوئی صلاح شلاح نہ کرو۔ ہاں، ساڈی اونج امداد جیہڑی چاہیدی انہاں نے۔ نہیں، امداد اپنے کیہڑا بنے ہوئے نیں، اگاں آپے کرسن جو کرسن۔ پیکے نیں تیرے، تے پیکے ہن تے مڑ میں کی پیکیاں نوں سر تے چا لواں؟ تے میں پہلا جوائی ہاں، مڑ انہاں آکھنا تاں ہے کوئی نہ کوئی کم دھندا۔ آ جوائی، ضروری تاں کوئی نہیں بھئی جوائی کولوں ہی لینے نے، ہور جوائی کہیں نہیں نے، انہاں کولوں لے لیسن۔ تیرے کولوں لازمی لینے نے؟ چلو بھائی۔ جدے اگے دتیاں ہوئیاں نے، ہالے منگنیاں ہو جاون تے مڑ او جوائی ہی ہوندے نے اگلے وی۔ چلو، چلو، ٹھیک ہو گیا۔ اتوں توں پیا کردا ہے، کزن دی گل تے، فلانی دی گل تے، ڈھمکانی دی گل۔ اک تاں سچی گل چا دسیوے نا، تساں رناں نوں ایہی مرچاں لگدیاں نے، ایہی مرچاں لگدیاں نے۔ وے پتہ نہیں ہو کی جاندے نے، حقیقت گل نوں چھپاونا نہیں چاہیدا۔ ہن اللہ دے بندہ 5-7 سال ہو گئے نیں، ایہہ دس کدی چا میں دس بھئی میں امن شیر کوئی گندے راہ تے ٹریا واں، کسے نال غلط؟ نو ٹردا ہے، میرا اونج طبیعت۔ یا اوہ تیری دوست جیہڑی ہے، چون چنگی بھلی چوکھی ساری ہے، اونوں بلایا ہووے چا سلمیٰ نوں۔ سبحان اللہ، میں اٹ چا کے دھر دیونی تہاڈے سر وچوں۔ دماغ خراب کیتی کھلوتے ہو۔ ہن توں بہن سدا تے مڑ بہن سد کے سیٹنگ کرنی ہے۔ بہناں تاں نال جمیاں ہوندیاں نا۔ باہرلیاں وی ہوندیاں نے جے بندہ سمجھے تاں۔ چل ٹھیک ہے، میری او وی بہن ہی، اگلے جان۔ اگلے جان ہو۔ اس بندے نوں وی عقل شکل کوئی نہیں۔ ایویں لگا راہسی، واہ ویلیاں چھڈی رکھسی، جیویں او مدثر واہ ویلیاں چھڈدا ایندا بیلی۔ اینوں وی اوندی لگ گئی ہے۔ وی اوندے کول بہندا ہے، اوندا جھوٹا مٹھا کھاندا ہے، اوندے والیاں گلاں ایندے چ ایڈ ہو گئیاں۔ توبہ ہے، استغفار، توبہ۔ فضول وچ دماغ خراب کر کے وگ گیا۔ واہ بھئی واہ، کمال ہو گئی ہے۔ کتھے چلے ہو؟ کیوں، تینوں دسنا ضروری ہے؟ ساڈا تہاڈے تے دل آیا ہوندا تے تسی آہندے آ ضروری ہے دسنا۔ اے دل تیرا نا کسے ہور تے آوے، نہیں تے تیرا دل کوئی نہ آوے۔ کیوں، اینا ہی اپنے آپ تے مان تے غرور کردے ہو؟ مان تے غرور دی گل نہیں، توں ای کسے ہور تے دل لائی جا، تھیں چ ہور کوئی نہیں چھوہر، کتھے صرف میں چھوہر ہی ہاں۔ مینوں تھیں چ ہور کوئی چنگا لگدا ہی کوئی نہیں۔ چلو میں وی نہ تینوں چنگا لگاں، تیری مہربانی۔ کیوں؟ ایہہ دل دل نوں وچ کی آکھیے نہ کسے تے آوے۔ آ جیہڑیاں فضول گلاں ہوندیاں نا، مینوں انہاں توں بڑی الرجی ہوندی ہے۔ تیری مہربانی، مینوں آ راہ تے ڈکنا، روک لینا، اے تیری مہربانی، اج توں بعد میں نہ کریں۔ تے مینوں آ جیہڑی آکڑ ہے تے اک بندے دا اپنے آپ تے مان تے فخر کردا، مینوں اس تے کاوڑ چڑھدی۔ تے میں تیری منت پیا کرینا بھئی توں مینوں ڈک۔ میری مرضی، میں ڈکیا، میں ڈکدی رہنا ہے۔ چلو اج توں بعد توں ڈکیں، اج تینوں میں کجھ نہیں پیا آہنا۔ ہن جدوں توں ڈکیا نا، یا میں تیرے پیو نال گل کریساں تے یا میں تیرے بھرا نال گل کریساں۔ میرے پیو بھرا مینوں کی آکھ لینا، میں انہاں نوں آکھنا، میں اینوں چنگیا سمجھدی ہاں، میں ایندے نال شادی کرنا چاہندی ہاں۔ توں تاں اتھے چھڑی چھانڈ ہوئی ہو، تینوں کاہاں کی کجھ آکھنا۔ میں ماں پیو تے بھرا نوں آپ جا کے گل چھڑساں تہاڈے لئی، مڑ کی کر سکدی؟ شازیہ، تیری مہربانی، خدا دا ناں ہے، میری تے چون عزت ہے، تیری مہربانی، مینوں نہ اے عشق معشوقیاں والے چکراں چ پون دی لوڑ کوئی نہیں، تے نہ میں چاہندا بھئی اے میں انہاں چ پواں۔ تے میں عشق معشوقیاں والے آہندی وی نہیں پئی، میں ایہو آہندی پئی کہ عزت نال تسی میرے والے آوو، رشتہ لیاوو، میں تہاڈے گھر آواں، میں کیہڑا آہندی پئی تسی بدنام ہووو۔ میں تیری شکل نہیں ویکھنا چاہندا تے توں پئی آہندی ایں آ کے میرا رشتہ منگو۔ کیوں، میری شکل تے کی ہے؟ تیری مہربانی، میں تینوں اج پیار نال سمجھا چھوڑے، اج توں بعد میرا راہ نہ روکیں، تیری مہربانی۔ تے میں وی آہندی پئی آں، میں راہ روکنا نہیں، جو کرنا نے کر لویا۔ تے چلو۔ بہتری ایہہ سی کہ تسی میرا رشتہ منگ لو، چنگے رہ جاسو۔ عزت وچ کھلو رہویں نا، بہتر تے ایہو ہی ہے کہ عزت وچ کھلو رہو۔ میں تینوں اک واری پیار نال سمجھا چھوڑیا، نہیں تاں مڑ مینوں اونج ہی روکن دا ول آمدا پیا، کیویں روکیندا ہے۔ میں نہ رکنا ہی، نہ مینوں روکن والا کوئی جمیا۔ میں ایہہ کم کرنا نے تے کردی رہنا۔ چلو، مڑ جینوں روکنا ہی نا، اسے نوں ہی روکنا ہی۔ اج توں بعد مینوں تاں توں نہ روکسیں۔ میں روکساں، میں ویکھساں تسی کیویں نہیں روکدے۔ خدا دا ناں ہی، ٹھرک جا کے کدے ہور جاڑ لیا کر کے، میں تے توں جاڑنا ہوندا۔ علاقے چ تینوں بندہ ہی ہور کوئی نہیں دسدا؟ سوہنی تاں ویکھ رن آئی۔ ہور دسدا ہوندا تاں تہاڈے لئی آؤنا ہاگا؟ او سر لاہ جا پر۔ چنگا ہونے، اک دینہہ میں تیرا نا نخرا ول کرساں، تہانوں پتہ لگ جاسی کہ کیویں ہوندا۔ اوئے حال ہے۔ بندہ ٹر ٹر کے ہی تھک گیا ہے۔ بھرجائی، بھرجائی تے پتہ نہیں بھرا کدے نکلے ہن۔ کی ہویا ہے؟ خیر تے ہے؟ بہو بھرجائی۔ کی ہویا؟ او جنے بھرجائی، ہونا کی آ، ایویں بس۔ بیلی اج کل گیا ہویا، میں ادھروں واپس آیا۔ تے توں میری وڈی بھرجائی ہے، تیرے نال اک گل کرنی آ۔ خیر دی ہووے شالا، کوئی فرمائش نہ ہووے تیری۔ نہیں بھرجائی، فرمائش کوئی نہیں، تینوں کیہڑیاں فرمائشاں کرنیاں بھرجائی؟ اگے کیہڑا کوئی نوں کردا، اگے وی تاں کردا ہی ہے۔ بھرا اگے کر لئی، میرے اگے کر لئی، کیہڑا کوئی نوں فرمائشاں کردا؟ میں آکھیا شاید اج مڑ کوئی نویں نہ فرمائش ہووے۔ نہیں تے مڑ فرمائشاں تے تہانوں ہی کرنیاں نو۔ ظاہری گل ہے، اساں پوریاں کرنیاں، توں ساڈا نکا پتر لا لو سمجھو، او ہے۔ بھرجائی جی، اگر مینوں پتر سمجھدی ہے نا، نکے دیر پتر ہی ہوندے نو۔ بے شک۔ تے جیہڑی تیری اے سہیلی ہے نا شازیہ، اونوں کی ہویا ہے؟ اونوں ایدے گھر نہ آون دتا کر۔ بھرجائی او ٹھیک نہ، علاقے سارا دن تھیں ہوندا تے او بمدی ہے۔ اونوں ایتھے نہ آون دتا کر، کیونکہ سیمے، توں کیہو جی گل کردا پیا ہے؟ بچیاں والا تیرا ذہن ہے، تینوں عقل تے ہے کوئی نہ۔ اگر او آ جاندی ہے بیچاری، جھٹ میرے کول ٹائم گزار جاندی ہے تے کیہڑا عیب ہو جاندا ہے؟ بھرجائی، میں ٹھیک گل پیا کرینا۔ اک ساڈے پنجابیاں دی اخاوت ہے کہ جیسا دیس ویسا بھیس۔ جیہو جئی او ہے نا، اوہو جئی بھرجائی اس تینوں ہی کر چھوڑنا، تے میں نہیں چاہندا کہ میں اوہو جئی نہیں ہوندی، پریشان نہ ہو، پریشان نہ ہو، ٹھیک ہے؟ او جیہو جئی وی ہے، میری بہن بنی ہوئی ہے تے میرے نال بہت چنگی ہے۔ نالے او آ جاندی ہے، میں گھر دے وچ کم دھندا ہووے، او وی اوندے کول کروا لیندی آں۔ اس توں بعد کی ہے کہ کوئی کپڑے شپڑے دھوانے ہوون تاں او وی چلو میرے نال کروا چھڈدی ہے، دھو کے دے چھڈدی ہے۔ میری او بڑی قدر کردی ہے۔ توں کوئی ہور گل کرے ہاں تے میں من وی لواں ہوں، لیکن شازیہ ایہو جی ہو ہی نہیں سکدی۔ بھرجائی، پتہ نہیں تینوں کیوں نہیں پیا یقین آندا۔ تھیں دے کسے کول بھلا پچھیں تاں دوئی جو تیری بلانی ہے سلمہ، یا اتھوں ہور علاقے دیاں جیہڑیاں تیریاں بلانیاں نے، ہورناں نوں رکھ لا۔ اس ہک نال ضروری تاں کوئی نہیں بھئی تیرا۔ اچھا، سلمہ وی میرے نال چنگی ہے۔ اس توں بعد جیہڑی ہے پروین، او وی میرے نال چنگی ہے۔ نسرین ہی چنگی ہے۔ تے ہک شازیہ وچ بری ہے، تے اونوں میں اپنے بوہے توں روک چھڈاں کہ میرے بوہے تے نہ آ۔ بھرجائی، وڈی بھرجائی، ہن میں تینوں آکھ تے کجھ نہیں سکدا، میں تے تینوں صرف ایہو آکھیا۔ جانے، او جانے، اوندا اگے پچھے بیچاری دا کوئی نہیں۔ اگر آ جاندی ہے ساڈے ول تے خیر ہے۔ او بھرجائی، اس دا اگے پچھے بہوں ہوئے نہیں، تینوں اس دا کوئی نہ پتا۔ مینوں تے آندی پئی آ، میرا پیو وی مویا ہویا ہے، ماں وی موئی ہوئی ہے، تے چاچے کول میں راہندی پئی آں۔ چاچے کول راہندی ہے، تاں تو تاں سارا دن تھیں ہوندا تے او ہوندی ہے۔ تے اگلی گل ہن بھرجائی میں تینوں کیویں دساں؟ پریشان نہ ہو، ٹھیک ہے نا؟ توں آکھیا نا بھی او نہ ساڈے گھر آوے تے میں اونوں گھروں روک چھڈساں۔ تے پریشان نہ ہویا کر انہاں۔ تے بھائیا کدے گیا؟ پتہ نہیں، او وہیں باہر نکلیا ہے۔ تے میں وی آ ہن چاہ دا گھٹ بنا کے تے او پیندی آں، میرے سر نوں بہوں پیڑ چڑھی کھلوتی۔ پیونی توں؟ چاہ تے کوئی نہیں، مینوں بھوک لگی ہے تے روٹی کھانی۔ واہ بھائی واہ۔ ایتھے بہہ جاؤ۔ میں ہی مڑ ایتھے بہہ جانا، توں جو جگہ دیندی پئی آں، ہن او نکا دیر ہے، اوندی کی میں لتاندی تاں تھوڑی۔ روتا ہے نا نادیہ، تھوڑا ویکھی کرو چیز۔ او چلو تیرا ادب کریندا بھی توں بھرجائی ہے، ماواں دی تھاں۔ اس مینوں آپ جگہ بہون واسطے دتی ہے، میں تے لتاں لی بہوں آں۔ امن شیر بھرا، جیہڑیاں وڈیاں بھرجائیاں ہوندیاں نا، او ماواں بجا ہوندیاں۔ تے ماواں نوں مڑ بندہ لتاندی بہیندا، سوہنا تاں نہیں لگدا۔ کردا ہے، چنگا کردا ہے، عزت کردا ہے، پر عورت بیٹھی ہوئے سرہاندی تاں ملاخ تاں آکھنا ہے نا بھئی، اے کی طریقہ۔ او مینوں ملاخ نال کجھ، جنوں ملاخ آہندے وتن، جو آہندے وتن۔ خدا دا واسطہ ای۔ چلو جی، چلو۔ کدے بالا گیا ہویا؟ میں کم گیا میں۔ بھوک تاں نہیں لگی ہوئی؟ بھوک تاں لگی ہے، گراں پکائے؟ گراں کوئی نہیں میں پکایا، تیرے تاں اگے پیٹ چ درد ہے، پیٹ تیرا خراب ہے، تیرے واسطے میں کھچڑی بنا کے رکھی ہے۔ تے او نوں کی دیسیں؟ او روٹی اوندے واسطے میں پکا رکھی۔ واہ بھائی واہ، گھر والے دی علیحدہ بنی پئی یار، شاید دیر دی علیحدہ بنی پئی۔ چلو، دے موڑو ربا جا۔ گوشت کھا کھا کے تے توں اگے اکیا پیا، تے میں تاں کلو گوشت منگایا۔ تے اس توں بعد کی کیتا ہا کہ مٹر وچ پا کے نا، مٹر گوشت مکس کر کے۔ مٹر گوشت تاں میرے پسند آئے۔ او کلو مینوں ہی کھاونا پونا بھائی۔ ایڈی وی گل کوئی۔ کلو پورا، او دوئے وڈے منہ والے پچیندے نہیں، بندہ نوں پچیندا۔ ہلا ٹھیک ہے بھائی، ہور تسی تاں اگلے دن موڑی پہچا گیا نا۔ تے چلو ہن رل کے لا کھا لیندے، آؤ۔ توبہ اے، ایڈیاں شیطانیاں کردے ہو نا۔ واہ، بھلیا وقتا۔ او کیہو جہا وقت ہوندا، جس ویلے چار لگدے آ کے باہندے آں، گپ گرڑا کریندے آں۔ ہن تاں لگدا کتا ہی کوئی نہیں۔ السلام علیکم۔ اوہ، میں تاں ڈر گیا، میں کتا آ کے پے گیا، کتے دا ناں لیا تے توں تاں مدثر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پہلے سلام دا جواب دے لویں تے بعد مینوں کتا کتا سد لویں، سور سد لویں، بلا سد لویں، بعد سدے آں۔ پر بعد تینوں چنگا لگدا، سلام توں پہلے نہیں سدنا چاہیدا۔ یار، پتہ نہیں کیویں توں گلاں کردا ایں۔ یقین کر جا، میں دو ترے واری ڈریا ہوں۔ اچھا۔ آہ بچر جیہی ویکھ کے تے پانی جیہا ویکھ کے۔ بھلا۔ تے ایہہ تاں جیہڑا ہے تھار ویں تے کتے دی معلوم ہوندی پئی ہے۔ تے میں اتھے کھلو گیا۔ ہیں؟ اج تاں بڑا لکھے دا سوٹ سٹیا ہویا، کتھے گیا ہویا؟ خیر؟ شادی تے گیا ہویا، شادی تے۔ شادی تے؟ کتھے؟ کیوں، توں کیوں؟ میں کاہ شے وی نہیں ادوں لینی۔ او میں ادوں کاہ شے وی نہیں لینی، جیہڑے تیرے ذہن اچ گل ہے۔ کی میرے ذہن اچ گل ہے؟ توں جو پیا آہنا بھئی ادوں توں کاہ شے کوئی لینی ہے۔ بھلا ہن آیا کیویں ہے؟ توں حکم فرما، ایں سٹ ایں حاضر کر۔ حکم تاں کوئی نہیں، بس چھوٹی جہی عرض ہی ہے۔ او تاں جیڈا تیرا قد ہے یا جیڈی تیری سوچ ہے، او تیری عرض وی چھوٹی جہی ہونی ہے۔ اچھا جی، ہن ساریاں گلاں چھڈ، ہن مینوں جیہڑا کم ہے نا تیرے نال۔ مینوں تیرا چاہیدا سکوٹر۔ اچھا۔ میں بھانے تک جانا، میری اک ہے بیلی دی سالگرہ۔ نہیں، ایندیاں قسطاں تاریاں ہوئیاں ہی نہیں۔ جدوں میں لین لگا ہم، ادوں کوئی نال تعاون کیتا ہی ہو، یا ایندا اگلے دے ٹائر پھٹاکا ماریا، اوندے ٹائر پوائے یا ٹیوب پوائی ہے، حصہ پایا ہوئے، روز ایں بنھا ہویا ہوندا ہے سر سٹ سکوٹر دے، تے میں فلان کرنا تے میں دھیان کرنا۔ او بڑا اس تھیں دے وچ میرا کوئی ہور بھرا ہے وی سہی، صرف توں آئیں بھرا ہے، تیرے کول ہی میں۔ اے وصل وصل مینوں نہ دتے کر تے نہ میں ایڈے کدی جھلے ہی نہیں۔ وصل وصل۔ بھرا بھرا کر کے تیل 300 توں لیٹر گیا کھلوتا ہوندا۔ میں اتھوں منہ اڈ کے تے اونوں کک مرینا تے جاندا دکان تائیں وی نہیں۔ او میں پٹرول آپے پوا لیساں یار۔ تینوں میں آکھیا توں مینوں پٹرول کا نہیں پیسے دے۔ میں تاں ترے واری پٹرول سمیت تینوں دتا ہے تے توں ہک ٹکے دا ہی نہیں پوایا۔ یار، ادوں بندے کول نہ ہوون پیسے، ہن میں کدوں پواواں؟ دس، ہن پیسے آ گئے تے تینوں آہندا نہیں پیا بھئی میں آپے پٹرول پوا لیساں۔ پیسے آ گئے؟ پیسے کدوں آئے؟ بس گھروں ہی پٹ لین۔ 200-250 روپیہ گھروں ماں کول پٹیا۔ واہ بھائی واہ، 200-250 نال توں بیلی ول جاؤں میں؟ او ظاہر گل ہے، مڑ بیلی ول ہی جانا ہے۔ سکوٹر جیہڑا ہے نا، سکوٹر، ہوندا ایں تینوں ہن اتے ایں باہن ہی نہ دیواں خالی۔ یار، تینوں ہن کی ہو گیا؟ اگے تے ایہو جیہاں توں گلاں۔ او مینوں ٹھیک ہو گیا، کی ہو گیا، کی ہو گیا؟ دتی رکھاں موٹر سائیکل تے میں مڑ چنگا ہاں تے میں بالکل صحیح ہاں۔ نہ دیواں تاں کی ہو گیا؟ یار، توں ہے کہ میری واسطے کر ہن وی چنگا ہے تے بعد وچ وی چنگا ہے۔ توں اے ہے ممے میراثی والیاں میں لاکھ چاڑیاں نہ دتیاں کر۔ مما میراثی لاکھ چاڑیاں میں تینوں کیہڑیاں دیندا پیا؟ کیہڑیاں دیندا پیا؟ ہلا توں نہ دے میاں بس۔ کوئی نوں تے کوئی نوں، کوئی نوں۔ میری نا ایں لاندی سائیڈ آل چا چکی، ٹھیک ہے نا؟ یا خوب بین چا چکی میریاں۔ تے ہن کیہڑیاں جیہڑیاں میں چک کے ایں لے جاونیاں؟ او رڑی ہو جاوی، ترے چار تروکڑاں میریاں کھلوتیاں ہی نہیں۔ ہک وکدی ہے تے دو تروکڑاں ہی نہیں۔ میں تاں کوئی نہیں آئی تے جدوں دا تیرے نال میرا سلام بڑا، میں تاں کوئی نہیں پتہ لگا تیریاں دو تروکڑاں تے ہک تروکڑ۔ سارا دن توں کتے کاش کریندا ہے، توں تھیں دے کتے چکی ودا ہوندا ہے۔ تینوں ڈھوراں دا کی پتہ؟ اچھا۔ ہاں۔ میں نا تیری بہوں عزت کردا ہوں۔ ہلا۔ جیا۔ موڑ۔ تے میں تینوں سد نہیں سکدا کتا بلا، کیونکہ توں میرا بھرا ہے تے میں تینوں دلوں بھرا بنایا ہویا۔ اچھا جا، ٹھیک ہے۔ دل وچ کڈھ چھڈی بھرا۔ اچھا جی۔ ہاں۔ ہک سکوٹر منگیا تے سارا سانگا بکو ہے۔ پر ہن نہ دیواں تاں کی کری؟ اوئے، ہلا نہ دے یار۔ خدا، خدا دیا۔ ہاں، ٹھیک ہے، میں ہن جاندا پیاں۔ تے وڈھن پے گیا، سکوٹر نہیں دتا تاں۔ جے کوئی ہور کراں تاں میں تاں آکھساں دندی اڑا ہی لوے یار۔ توبہ یا اللہ، اج کل بندے تاں پتہ نہیں کی سمجھدے نے اپنے آپ نوں۔ اوہو۔ پتہ نہیں بجلی کس ٹائم آونی ہے، کس ٹائم موٹر چلنی ہے۔ دو ترے سوٹ کپڑیاں دے آن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر ہے تینوں ٹائم لگ پیا ہے۔ سارا لبھ لبھ کے گھروں باہروں پتہ لگا موٹر تے بیٹھی ہے، خیر ہی بیٹھی ہے تے۔ کوئی نہیں ایڈی میں، میرا کوئی اتھوں گھر ڈھیر وڈا آ، سامنے میرا گھر ہے تے آ موٹر ہے۔ نہیں لبھی، نہیں دھیان پیا تے او مینوں کسے دسیا کہ موٹر تے گئی۔ تیریاں اج کل نا اکھیں بڑیاں کمزور ہوئیاں ودیاں۔ او نا کپڑے سی سی کے نا نظر کمزور ہو گئی ہے، مینوں پتہ ہونی پونی ہے۔ ہور سنا؟ ہور بس ٹھیک، اللہ دا شکر۔ سچی میں آہندی پئی ہاں، جے اگر کمزور ہو گئی نا نظر، تے عینک لوا لا۔ نہیں، میں جانا کدھر چلی گئی نا۔ نہیں، میری تاں اللہ دا شکر ہے، بالکل نظر ٹھیک ہے۔ او تے میری ٹھیک کرن دی بجائے خراب کر چھڈ، نال کوئی ہووے تاں سہی، تے موڑی میں صحیح کراواں۔ چلو تے وگ جاساں، جے کمزور ہے نظر تاں وگ جاساں کسے ڈاکٹر کولوں۔ صحیح ہے۔ ہاں۔ ہور سنا، طبیعت صحت ٹھیک رہندی ہے؟ الحمدللہ، توں سنا۔ ایہہ کی ساڈے گھر وچ لڑائی پئی ہوندی ہے تے کی چکر بنیا ہوندا ہے؟ لڑائی؟ ساڈے گھر وچ کوئی لڑائی نہیں، الحمدللہ، اسی تاں گھر دے ترے جی آں تے ترویں ہک دوئے نال بہوں ڈھیر اچھے آں۔ مینوں تاں پتہ لگا کہ تہاڈے گھر لڑائی پئی ہوئی، تہاڈی آپس وچ بندی نہیں پئی۔ تینوں ایہہ کائیں گل کیتی ہے؟ ساڈے گھر وچ تے کوئی مطلب کہ نہیں ڈرامے بازی ہوئی، کوئی لڑائی فساد نہیں پیا، تے اک دوئے نال بہت ٹھیک آں، الحمدللہ، تروے۔ میں گل تاں نہیں کرنا چاہندی، مڑ تسی ایہہ نہ آکھیا کہ ہن سانوں لڑاون آ گئی اے۔ تے اگلے دن جس میں تہاڈے لے آئی آئی، ہاں۔ اس میں گھروں تہاڈے نکلی آئی نا، تے تہاڈا دیور جیہڑا، اوہ گھر وڑدا پیا۔ تے اوہنوں میں آکھیا کہ سناؤ کی حال چال نیں، تے اس اگوں آکھیا کہ توں ساڈے گھر نہ آئی کر، تے توں گھر دی کون ہوندی اے؟ میں تہاڈا ناں لیا تے اس آکھیا، اوہ گھر دی کون ہوندی اے؟ تے اوندا گھر کدوں ہویا؟ تے اوہ جدوں آئی اوہدے جیسے۔ کی مطلب شازیہ، ایہہ کی آہندی پئی ایں؟ سدھی سدھی گل کر میرے نال۔ کیوں؟ اوہ آہندا پیا اے کہ میں جائیداد ساری اپنے ناں لوا لینی، بھرا نوں میں اک ٹکا وی نہیں دینا بھوئیں دا۔ تے کل نوں میری شادی اتھے ہو جاسی تے میں اپنی بیوی دے ناں چا کرا چھڈنی، انہاں دی نہ کوئی اولاد ہوئی اے، نہ کوئی انہاں نوں آپ دا رہن سہن دا پتہ، اجاڑی جاندے نیں۔ میں انہاں نوں شازیہ، ایہہ توں کی آہندی پئی ایں؟ میرا دیر میرے نال ہی، بلکہ ساڈے نال ہی، دوواں نال نہیں کر سکدا، کیونکہ اسی اوہنوں پتر بنا کے رکھیا ہویا اے۔ اسی کدی ایہہ محسوس ہی اوہنوں نہیں کروایا کہ اوہ اوندا بھرا اے یا میں اوندی بھرجائی ہاں۔ لیکن اس مینوں ایہہ گل کیتی اے، میں تاں نہیں نا ایہہ گل کیتی۔ اوہ ایہہ گل کردا پیا کہ اوہ کہندا کہ اولاد پتہ نہیں انہاں نوں ہونی اے یا نہیں ہونی، جائیداد دے وارث بن کے بہہ گئے نیں، تے انہاں نوں میں اک ٹکا وی نہیں دینا، بھاویں میرا بھرا اے، تے میں انہاں نوں گھر رہن نہیں دینا۔ جس میری شادی ہو گئی، میں انہاں نوں آکھنا، تسی کون تے میں کون؟ شازیہ، میں اوندے نال بہت چنگی ہاں، لیکن اس اگر ایہہ کیتی اے نا، اس گل دا تاں میں پگ کڈھ کے تاں ہی رہنا۔ میرا ناں نہ وچ لویں۔ تیرا ناں میں نہیں لیندی، لیکن پہلے میں کرساں نا اپنے گھر والے نال گل کہ ایہہ تیرا بھرا انج کیوں ساڈے نال کردا پیا تے کیوں لوکاں نوں گلاں کردا ودا اے؟ ایہہ تاں ہن اوہنوں پچھو نا جیں کیتیاں نیں، میں تاں نہیں نا کیتیاں۔ ہن مینوں انہاں گلاں دا کوئی خواب خیال نہ آ گیا جیہڑا میں تہانوں کرنیاں آں۔ تے میں ایہدا تاں حق بندا تہانوں دسنا، تے تاکہ تسی پتہ لگ جاسی تے اپنے خبر لیندے رہیا کی کردا یا کی نہیں کردا۔ چلو پریشان نہ ہو، تے چل آ گھر چلیے مڑ۔ کپڑے نہ دھو۔ بجلی والے کوئی نہیں آئے میری بہن، توں تاں گل کر کے مینوں پریشان کر چھڈیا۔ نہیں، پریشان ہون والی کوئی نہیں گل۔ ویسے ایہہ گل اے کہ نکا اے، نکے دا حق نہیں بندا، وڈیاں دا حق بندا اے کہ اوہنوں سمجھاؤ یا پچھو دسو کہ ایہہ گلاں کیوں کردا پیا اے۔ جے اوہنوں زیادہ اے تاں اوہدی شادی کر چھڈو مڑو۔ شازیہ، توں ہن بس چھڈ دے، میں اپنے گھر والے نال گل کرساں۔ چل ٹھیک اے، اس توں پچھے مڑ ویکھیا جاسی۔ اوئے ہوئے، بہت گرمی۔ کدے گئی ہوئی آ؟ موٹر دا پتہ کرن گئی ہوئی آں، بجلی کائے نہیں آ۔ سائیں ٹائم گھاتے آئی ایں سوہری دی، بجلی کائنات مڑو رات ٹائم۔ میں اتھے ہی بہہ رہی آں، ایڈی سوہنی ٹھڈی رکھاں دی چھاں آئی آ۔ مڑ منجی نہیں چائی لا جاویے؟ نہیں چائی جاویے منجی۔ ہاں۔ توں جیہڑی میرے نال دکھ سکھ دی کرنی، اتھے ہی کر لے۔ ضروری نہیں بھئی موٹر تے بہہ کے کرنی اے۔ ہاں، اتھے ہی چا کرو جی، اتھے ہی نلکے تے کھلو کے۔ پر گیڑا مار، پانی پیوا جا اپنے ہتھاں نال۔ اے اللہ معاف کرے، بس کرو۔ کیویں منہ تے نلکیاں دا کرولی کیتی اے گرم، کوسے کوسے پانی نال کرولی تھئی ہوندی اے۔ تے اج کل گرمی شروع ہو گئی اے نا ہن۔ بہوں گرمی اے یا من شیر۔ تے نلکیاں دا پانی گرم ہی ہونا، ہور کی ہونا؟ اچھا، تیرے نال میں ایہہ گل کرنی آ۔ میں بیٹھی ہاں موٹر تے۔ اتھے اک نا بندہ آیا اے، اس مینوں گل کیتی اے اک۔ میں تے یقین کوئی نہیں کیتا تے نہ میں اس گل تے یقین کر سکدی ہاں۔ خیر ہووے، کی گل اے؟ گل ایہہ اے آ مشیرو کہ وسیم اس بندے نوں آکھیا کہ میں بھرا تے بھرجائی نوں گھر دے وچ صرف مہرا بنا کے رکھیا ہویا اے، صرف اوہ میری گن پکا کے بھرجائی دیندی اے، کپڑے دھو کے جاندے نیں، میں تاں انہاں نوں ملازم سمجھدا۔ ضرور اس بندے نا بھرا میرے دی واسطے نا نفرت پھیلاون واسطے ایہہ گل کیتی۔ باقی جیہڑی تہاڈے پیو دی ساری بھوئیں شوئیں اے، اس بندے نوں اوہ وی آکھیا اس کہ میں اپنے ناں کروانی اے، بھرا میرے تے تاں نہ اولاد ہوونی اے تے نہ میرا بھرا کدی وس سکدا اے زندگی وچ۔ نادیہ، کی گل کردی پئی ایں؟ میں آ مشیر صحیح گل کردی پئی ہاں، میرے خود پیراں ہیٹھوں زمین نکل گئی اے۔ میرا دل ایہی کیتا اے نا کہ میں ہنے کاشا لے کے مر جاواں۔ وی او چھوہر نادیہ نا، مینوں یقین نہیں آندا پیا، پر توں مینوں بندہ دس، بندے کیہڑے گل اے کیتی؟ بندہ جدوں ٹائم آیا میں تینوں بندہ وی دس چھڈساں۔ بہرحال ایہہ گل بھرا نال کر او۔ ویکھیں کوئی کوڑ شوڑ نہ ہووی اے، ٹائم تے مڑ آ کے نا۔ تینوں پتہ اے میں اوندا بہوں ڈھیر خیال رکھدی ہاں، میں اونوں اپنا پتر سمجھدی ہاں، کیونکہ جتنی دیر میں اتھے اولاد کائے نہیں ہونی، اتنی دیر میرا سب کچھ اوہی اے۔ پتہ نہیں کیہڑی ساڈے کول غلطی ہو گئی، کیہڑی کمی کوتاہی ہو گئی، اوندے توں کدی کسے ایں سوئی بھر دا اساں فرق نہیں کیتا۔ الٹا اس بندے نوں آہندا رہیا، میری بھرجائی تے میرا بھرا تے ساری عاشاں لڑائی جاندے نیں۔ اللہ معاف کرے۔ کدی کنہاں شادیاں تے جاندا پیا تے کدی کنہاں شادیاں تے جاندا پیا تے ہر شے لڑائی کھلوتا اے۔ مڑ منہ رکھنی تاں میں کردا ہی ہاں نا بھرا تے بھرجائی دے سامنے۔ بہرحال مینوں ایہہ چیز کوئی نوں چنگی پئی لگدی، سمجھ آئی ہے نا؟ چلو آ توں کر لیندے آں۔ میرا تاں بلڈ ہی لو ہویا کھلوتا ہے۔ بھاویں تے چھوہر نال کوئی اچی نیویں گل چا کرے، حالے تاں پکا پتہ وی کوئی نہیں کہ سچ ہے یا جھوٹ ہے، پر چلو جاندی تاں ہاں۔ مینوں ہاسا تے اس گل توں آندا پیا ہے کہ تیلی جیہڑی میں انہاں دے گھر لانی آئی نا، او تے میں لا چھڈی۔ ہن اگوں او جانے تے انہاں دا کم جانے۔ میرا کم آ تیلی لانی، میں لا چھڈی۔ ہن ویکھی کیویں سدھے ہوندے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے شازیہ؟ شکر اللہ دا۔ کدے تلی لائی ہے تے کدے بھانبڑ بلدے پئے نے؟ کیوں، توں ہی جا کے بجھاؤنے نے؟ توں جا کے بجھاؤنے نے تے میں کوئی پانی والی بالٹیاں لئی ودا، میں جا کے بجھاؤنے نا۔ تے بالٹیاں لے آ، موٹر چلا لا، پیپ پھا لا، جا کے بجھا آ۔ اچھا۔ ہاں۔ تے او میں دس کیہڑے بندے نے جنہاں نے توں تلی لائی ہے تے اگ بالی ہے تے انہاں نوں پٹرول سٹ کے بھانبڑ مچائے نے؟ آہ تے گل توں میرے دل دی کیتی ہے نا۔ او کون ہے، دس؟ اے تینوں پتہ ہے کہ جیہڑا بندہ میرے آکھے سدھے طریقے نال نہ لگے، اوندے گھر مڑ میں تیلی پٹھے طریقے نال لاندی ہاں۔ اچھا۔ ایویں ہی ہے نا؟ ایویں ہی ہے، تے مڑ دس تے سہی کیہڑے ہن او؟ توں اگاں جا کے انہاں نوں نہ دس چھڈیں، مڑ بعد چ میرے گل انہاں دی لڑائی مکے تے میرے گل آن پویں۔ او میں نہیں دسیندا، توں دس تے سہی کون ہن، کتھوں ہن، کیہڑے ہن، کیہڑی ذات ہے؟ میں آمن شیر دے گھر تیلی لائی۔ نادیہ۔ آمن شیر دے گھر؟ ہاں۔ نادیہ نال میں گل کیتی ہے کہ جیہڑا ہے نا وسیم، ہلا۔ او تہانوں جائیداد وچوں حصہ کوئی نہیں دیو۔ اچھا۔ تے تسی او حصے چ ویہلے۔ اچھا۔ حالانکہ وسیم مینوں اے گل کوئی نہیں کیتی۔ ہلا۔ میں وسیم نوں گل کیتی آئی، وسیم میرے ہتھیں نہیں آیا، وسیم مینوں اگوں میری کیتی آئی بے عزتی۔ اچھا۔ میں اس بے عزتی دا بدلہ لیا۔ میں نادیہ نوں گلاں کیتیاں نے تے نادیہ جا کے گھر کیتیاں، اسے نا آمن شیر نال، ایڈی تے مڑ او کوئی نہیں پکی کہ ڈیڈھ وچ گل رکھ جاوے۔ ہاں۔ تے ہن تے کردا انہاں دی لڑائی پے گئی اس۔ پے گئی ہونی۔ تے توں اک اے مینوں دس، اس ہک دا قصور آ تے توں پورے سارے اوندے خاندان نوں اے کی سزا دیندی پئی؟ سارے خاندان نوں مڑ کیہڑی اے؟ تروے تے جی آ نا، سارا خاندان مڑ کیہڑا آ گیا انہاں دے وچ؟ سارے چ ہی پے جاندا ہے خاندان، جدوں ہک دو، ہک ہووے نا، او کلا گنیندا ہے، جیہڑے جتھے ترے چار ہووے نا، او سارا گنیندا ہے۔ او بس کر، مینوں ایڈیاں نصیحتاں نہ دے، تے نہ میں تیریاں نصیحتاں لیندی آں، ویہلا آ گیا سر کھاویں نا۔ میں ایندا سر کھاوݨ لگ گیا۔ آمن شیر دے او وی گھر اس تلی لائی ہے، تے آمن شیر تے میرا بہوں وڈا لگدا ہے تے میرا بھرا ہے او، تے اس تے مڑ میرے اپنے گھر تلی لائی ہے۔ تے اس چلو مینوں سکوٹر نہیں دتا، تے چلو اے کہ میں مڑ جانا، اونوں دس آونا۔ سردار جی، اتاں اٹھی ہویا نا۔ کیہڑی غلطی ہو گئی ہے یا کی گستاخی اساں کیتی ہے بھئی، ایڈی نیواں کلامی کرن لگ گیا توں نکا بھرا ہو کے۔ میرا بھرا، میں کیہڑی کیتی ہے تے توں کیہو جہیاں گلاں کریندا پیا؟ میں الٹا کیہو جہیاں گلاں کریندا؟ یا توں سارے جہان ہی کریندا ونا اے گلاں؟ بھلا میں کیہڑی گل کیتی ہے یا کی میں کیتا جیہڑا؟ مینوں تاں پتہ ہی نہ، توں اتنا بے ایمان ہوسیں، اتنی تینوں خوشی ہوندی ہے ساڈی نہ اولاد ہون تے، بھئی ایندی مثال ہی نہیں ملدی۔ توں بندیاں کول گلاں کریندا ودا ہے، بھئی نہ انہاں تے اولاد ہونی ہے تے نہ انہاں نوں میں ٹپا بھوئیں دا دیونا ہے کدے۔ ساری بھوئیں تے قبضہ توں کرنا چاہندا ہے۔ او میں کس بندے کول آمن شیر گل جیہڑے کول کیتی ہے نا، مینوں تیری ساری بے غیرتی دا پتہ لگ گیا۔ تے توں، میں تینوں دس چھڈاں، جے توں بے ایمان بنیا کھلوتا ہے نا، تے میری وی سن لا، ہن تینوں وی اس چ کوئی نوں ٹپا دیونا۔ آمن شیر، میں پہلی گل تے کسے بندے کول گل کوئی نہیں کیتی۔ جے اگر تینوں اے لگدا ہے نا کہ میں کسے کول گل کیتی، اگے میں نہ نہ کیتی، تے ہن میں مڑ تینوں کر کے وکھائیساں۔ اگے نہ کیتی تے ہن توں اے کرنی ہے، یکدم تیری سوچ ہی چینج ہو گئی ہے۔ توں اگے ہی بے ایمان آ، ہن میں بے ایمان ہاں؟ ہاں، ہاں، ہن میں ویکھساں کہ توں اس پیو دی جائیداد وچ کیویں حصہ لیندا۔ آ گل کر، تیری گل صحیح نکلی ہے، بے ایمان نکلے ای میرا نکا۔ ہاں، میں بے ایمان نکلیا، لوگ سچے ہو گئے، میں بے ایمان ہاں بس۔ ٹکر کھوا کھوا کے سانوں اے لبھدا ای فائدہ ایندے چوں۔ ٹکر کے ادوں کما کے دیہاڑیاں کر کے کوئی نہ لے آندا، پیو دی زمین جائیداد ہے تے اسے چ سچا ہوندا ہے۔ آ ماواں دی تھاں ہا تیری، ایندے کھادے پیتے کھوائے پیوائے نوں ویکھ لے۔ جیڑا تسی میرے ولوں ویکھی کھلے ہو نا، میں وی تہاڈے ولوں اوہی ویکھنا۔ او گل آرام نال وی ہو سکدی، اوندے کولوں آرام نال پچھ۔ آرام نال میں گل اوندے نال بھاویں اچی وی کیتی، میں ایندا وڈا بھرا۔ تے او پیا آہندا، ہاں، اگے نہ، تے ہن میں کر کے وکھائیساں۔ آمن شیر آرام۔ تے مڑ الزام تاں اوہو جیہا لا چھوڑے نے، مڑ اس نالوں تاں بہتر ہے کہ میں کر ہی لئیں۔ توں بدتمیزی کردا پیا ہے، میں تینوں دس چھڈاں، تے وڈے وڈے ہی ہوندے نیں، میں تینوں دس چھڈاں۔ چلو، وڈے وڈے ہوندے نا، تے نکے ہی نکے ہی ہوندے نیں، ایہ وی۔ توں کی کر لیسیں، کر کی لیسیں توں؟ میں تو جیڑا ہویا نا، میں او تینوں کر کے وکھائیساں، مڑ جیڑی توں دھمکی لائی ہے نا، میری وی او اگوں آئی۔ تے ہن توں اس گھر دے وچ ہک منٹ نوں میں برداشت۔ اے وی تینوں میں دس چھڈاں۔ اے میں ویہنا بھئی، توں اس گھروں مینوں کون کڈھیندا اس گھر وچ نا، جیڑھا مینوں کڈھن والا نا، او تاں گیا مر۔ تے پچھوں کوئی جمیا نہیں اس گھر وچ جیڑھا مینوں کڈھ جاوے۔ وسیم، تھوڑی جہی تمیز نال گل کر لے، تیرا وڈا توں بس کر، اے تمیز کر لئی اے جیڑھی کرنی آ سو۔ بھرجائی، فضول دے الزام لیندا پیا، میں جے کسے نال گل کیتی ہے تاں کسے کول کیتی ہے تے اس آ کے کیتی ہے نا۔ او کسے کول ہوئی ہوئی ہووے یا نہ ہوئی ہوئی ہووے، ہن جو آہندا پیا میں ہن تینوں کر کے وکھائیساں۔ تے کر توں۔ بس کرو، بس کرو، خدا دا ناں، انہاں لوکاں نوں کیوں ڈرامہ وکھائی کھلوتے ہو؟ اے مینوں برداشت نہ ہن ہک منٹ وی اس بوہے تے۔ اے میں تینوں دس چھڈاں۔ ہاں، میں شیر او بھاویں گئی جدوں دی آ، بھاویں مر جاوے بندہ تے بھاویں کدے ساڈے کم آونی آ۔ توں مینوں اے دس، ایڈی گندی سوچ بھئی نا تے شالا اولاد ہووے ہی کوئی نہ۔ گندی سوچ تہاڈی ہے دوواں دی، گندی سوچ میری کوئی نہیں۔ وسیم، بس کر دے خدا دا واسطہ ای۔ جو شاید تینوں تمیز بھلدی جاندی ہے۔ بھرجائی، وڈا بھرا نہ ہوندا نا تے اینوں میں دساں مکیش میرے نال اچی زبان وچ کیویں گل کیتی۔ بھرا ای پیواں دی تھاں تے ای، جے اگر اس تیرے کول پچھ لیا ہے تے کیہڑا عیب ہو گیا ہے؟ پچھن وچ کی ہو گیا ہے؟ پتہ نہیں ساڈی کی، پتہ نہیں، اے پیو دا لگا ہویا ہی کوئی نہیں۔ تینوں ہر ہاں، ہاں، میں حرام دا، حرام دا، حرام دا، بس۔ احمد شیر، کی اکو خون ہو تسی تے کیہو جہیاں گلاں کی؟ کوئی خون نہیں، میرا کوئی بھرا شرا نہیں۔ میں تیرے ورگے نوں بھرا بناؤ ہی کوئی نہیں۔ مویا پیا ہویا تے میں ایندے جنازے نال وی نہیں جاونا۔ میرے جنازے نال نہ رلیں، میں چاہندا ہی نہیں کہ توں میرے جنازے نال رلیں۔ اللہ دا واسطہ ای نے، خدا دا واسطہ ای نے، میری جان نکلدی پئی ہے تہاڈی دوواں دی لڑائی سن سن کے۔ کیہڑی شے دی مینوں سزا دیندے پئے ہو دوویں بھرا؟ میرا ایہہ قصور ہے، میں اس گھر وچ ودی ہاں، گھر نوں سنبھالی ودی ہاں۔ میری جان نکلدی پئی تے تہانوں اپنی پئی۔ بس کر، بس کر۔ بھرجائی، جیڑھا تساں کرنا نا، تسی وکھرے ہو، میں لڑدے پئے ہو؟ تے توں دفع ہو جا، وکھرا مڑ جدوں ہویا مڑ۔ میں کیوں دفع ہوواں؟ تسی دفع ہو۔ او یار، میری تاں سن لو، کیوں لڑدے پئے؟ کی تیری سن لویے؟ توں کی آہنا؟ بھائی احمد شیر، توں میرا بھرا۔ میں تینوں پہلی گل دساں، توں مینوں سکوٹر نہیں نہ دتا۔ میں اس گل تے غصے کوئی نہیں، توں مینوں نہیں دتا۔ او چیز تیری اپنی آ۔ دوبارہ میں تینوں دساں کہ تسی آپاں دے نہ لڑو، اے تلی تے اگ لاون والی شازیہ۔ کی مطلب ہے، شازیہ کیویں لا؟ میں اوتھے بیٹھی ہوئی۔ توں مدثر چپ رکھ۔ اے جیڑھی اس تیلی لائی ہے نا، اس کس گل توں لائی ہے؟ میں دسینا۔ او تسی نہ لڑو آپاں دے تے تسی اپنے منہ ویکھن توں وی جاونا یار۔ بھرجائی، تینوں میں آکھیا نا، شازیہ نوں گھر نہ آون دے۔ اگلی گل تینوں میں نہ دسی۔ میں راہ تے ترے چار ویری جاندا پیا ہوندا، مینوں چھڑیندی آ، میں تیرے نال پیار کردی آں، میں ایں کردی آں۔ آہندی آ، میں تینوں کسے قیمت وچ حاصل کر کے رہنا۔ تے اس اج آئے کیتا۔ بدلہ لیا ہے۔ اج اس آئے کیتا تے تسی اوندی گل تے لا کے میرے نال لڑ پئے ہو۔ میں تاں کدی تینوں کائیں گل کیتی ہے؟ وسیم چپ، مینوں پتہ لگ گیا ہے۔ مینوں وی اسے گل کیتی آ، لیکن میں اوندی گل تے یقین کر لیا۔ مینوں نہ پتہ کہ او ساڈا گھر خراب کرو ہے، سانوں ساریاں نوں اٹی اٹی کرو ہے، پھوڑو ہے او۔ نادیہ، میں تے تیری گل تے یقین کر لیا، جیویں توں میں تینوں آکھیا نا، میں تینوں بندہ دساں، تے تینوں ہن دس نہیں چھڈیا، تے مدثر وی دسدا پیا کہ او اپنے کناں نال سن کے آیا۔ ساڈے سکے بھراواں دے وچ اتنی پھوڑ پیندی پئی آ، او شیطان، اونوں کی لبھنا اے کم کر؟ بھائی، پھوڑ کوئی وی نہیں پا سکدا ساڈے دوواں چ۔ میتھوں غلطی ہوئی ہے، میرا حق بندا کہ توں میرے نال کر ہی لیندو نا۔ میں تیرا پوترا ہوں تے نکا بھرا ہوں، میں تیرے اگوں نہ بولنا۔ میتھوں بہت وڈی غلطی ہو گئی ہے۔ تیرا قصور ہے تے نہ میرا قصور ہے۔ اصل جیڑھی شیطانی کرن والی ہے نا، او شازیہ۔ او شازیہ ہے۔ تے سارا قصور ہوندا ہے۔ بے وقوفی ساڈی ضرور ہے کہ اسی آپس ہی گل کرن دی بجائے پیار سلوک نال اسی اوندی گل تے لگ کے آپس وچ لڑن لگ گئے۔ نہیں بھرجائی، توں نہ معافی منگ، مینوں گنہگار نہ کر، توں وڈی بھرجائی ہے، ماواں دی جگہ۔ احمد شیر وچلے سن، او ولو پٹیوی بنی رہی ہے۔ تے بھرجائی، میرے کول جدوں وی آندی آ، مینوں کوئی نہ کوئی گل، کوئی نہ کوئی، تے میں اوندیاں گلاں ٹال چھڈدی آں۔ مینوں کی فائدہ لگدا اوندے چوں؟ میں اونوں اپنے کپڑے دتے، جتیاں دتیاں، اوندی ضرورت ہر پوری کیتی کہ میری سہیلی ہے، ایندا اگے پچھے کوئی نہیں، میں اوندا احساس کردی رہی ہاں۔ لیکن اس ایندی گل the what کڈھن واسطے ساڈی فیملی نوں برباد کرو آ۔ اچھا بھرجائی، جیڑھی غلطی ہونی آ ہو گئی، بھائی توں وی معاف کر دیویں، تے اسی بھراواں نوں کوئی وی نہیں پھوڑ سکدا۔ جی بالکل ایویں گل ہے، سانوں کوئی نہیں پھوڑ سکدا اگر شیطانی کردار وچ نہ آون۔ تے شیطانی کردار وچ آ وی جاون نا، تے جیڑھے بھیناں بھرا تے بھرجائیاں دے رشتے ہوندے نا، انہاں نوں کم از کم اے سوچ لینا چاہیدا ہے کہ ہک اتلا بندہ گل کردا پیا ہووے تے تسی اتنا کو اس گل دا اثر لے جاؤ کہ اپنیاں دی زبان تے تہانوں یقین نہ رہے، تسی اوندی گل تے یقین کر جاؤ۔ تے کدی وی اپنیاں دے وچ ایں غلط فہمی شامل نہیں کرنی چاہیدی۔ سب توں پہلے کوئی تہانوں گل کردا ہے تے اوندی بہہ کے تحمل نال، اوہے بھیناں بھرا تہاڈے ہن جیڑھے اگے پچھے تہاڈے دکھ سکھ دے وچ ایں ہتھ بنڈدے ہن۔ تے اس ٹائم اگر تہاڈے کول کسے انہاں دے بارے غلط گل کر وی لئی اے تے تے ہک واری سانوں چاہیدا ہے آپس وچ بہہ کے تحمل نال ہک دوئے توں او غلط فہمی یا کوئی جو وی گل بات ہے، اوندی تحقیق کر لینی چاہیدی۔ تحقیق توں بغیر ایویں کسے تے ٹھوس دینا الزام، او فیر رشتیاں وچ ایں دراڑاں پوندیاں نیں کہ سکے بھیناں بھرا ہک دوئے توں دور ہو جاندے نیں۔ تے ہن تے انج دور ہوندے نیں، یقین کر جو 10-10 سال ویکھن سکے بھیناں بھرا ہک دوئے نوں بلیندے ہی کوئی نہیں، پتہ نہیں کیہو جیہا خون ہے تے کیہو جیہا او بھیناں بھرا ہے نا۔ اتنا کو مطلب رشتے کمزور ہو گئے ہن بھیناں بھراواں دے۔ بالکل جی، اسی ہتھ بنھ کے انہاں بھیناں تے بھراواں دے اگوں معذرت کردے ہاں جیہڑے اس طرح کردے نیں، اس طرح نہ کیتا کرو۔ تہاڈے دکھ سکھ وچ بھیناں بھراواں توں ہور کوئی دوآ بندہ شریک نہیں ہوندا۔ جیویں بھیناں بھرا ہوندے نیں، کوئی وی نہیں ہو سکدا۔ تے اگر ساڈے منہ چوں کوئی غلط الفاظ یا ورگل الفاظ نکلے ہووے، اس واسطے جی اسی پوری ٹیم معذرت کردے ہاں۔ تے باقی جی اسی اپنے چینلاں دے بارے دسدے رہندے ہاں جی، ایمن شیر آفیشل، رانا وسیم آفیشل، نادیہ ملک HD TV، Mudassir ولاگ۔ ایہہ نیں جی ساڈے چینل، انہاں نوں جی کرنا ہے سبسکرائب، ویڈیو نوں لائک، شیئر، اچھے اچھے کمنٹس کرنے۔ تے ہن تہاڈے کولوں چاہنے آں اجازت۔ پاکستان زندہ باد۔